السلام علیکم دوستو امید ہے سارے بڑا ٹھیک ٹھاک تے خیر خیریت نظر سب تو پہلے سارے چینل کو سبسکرائب کر دینا وال کرنا اے لاتے شان تو راشد بھائی نے کہ ایک کھاد یار لو سا کہ یار نو زیادہ ہے اون وینے پیسے کھاد وزن ایندا ڈبل ار دے تلے ہاں وینے پیسے کھاد وزن گرام جو وزن جوگا چنے اگر راشد گیا ہر تا ایک کھاد ساری کھاد دے پیسے دے جمبو مکی لیٹر گندے والا ہے اے بسکٹ راس گندے والا ہے ماں دا ہریانہ یار سمجھ نہیں میں بندے جی ہاں تکو کیا ہاں تکو کیا جلا بان میں کو جلا بان یار کی گند بازی پہ یار دے کو دے کو چمکڑا کھڑی ہے ڈبا کھڑی اے یاد نہ کو جلا میں بہت سارا کیا لگا میں کری گل بات میں کتنا مدد بندا ادھا 30 روپے دے میں نہ جلا ہن جلا میں نہ جلا اسا عزت میں راستے میں تو جا بلی کھنا بھائی اے راس راس جلا بان بھائی ہاں جو دل ہاں پارے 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 کیا سن چوہا تھا ماما بھائی سکا ماما بھڑے اٹھا کے پاس نہ ہوئے اچھا دوست جلدے پے ہیں دریا دے ہوتے لاگ بناو دوست پجا سے دریا دے تل دے وچ دریا پانی کشا گن ایک تے اوتے او دریا دے وچ ودے جس دریا وہاں اے تو لکھے نے پیسے اے دریا دی پانی ٹھنڈا ہے دعا کرو اسا پار پج منجو اللہ کرے پج ویسو دیکھ نو ایک دریا ہے پانی ٹھنڈا ہے دریا دا ہے لا لا چھوٹا ہوئے مطلب سمجھنے والا بات سمجھنے جیندا کھوکھر جیندا آیا تیا السلام علیکم دوستو ہم خیر خوشی نال دریا کراس کر رہے تھے تھوڑے پیار تے محبت دے نال اساں ولا پار کھڑے سے تے ہن ولا پیار محبت دے سن تے ولا پار ویسو کیویں خان ہاں صحیح یہ پیار محبت ہوں دریا کہ نہیں ہے یہ کم ماحول جن پانی ہوتے مطلب اتنا گربا پانی ہوتے ہوں تو پانی کسے کھائے دیکھنو اے جے تک میری انگل وینی ہے نا اوہ تک میری اپنی خود ہی زمین ہے کے تک وینی ہے جے تک ایک انگل این کر بھئی انگل تلے کر این اے ہی ہاں اے ہی ہاں اے ہی ہاں دریا تا سکا پہنا تھا بیڑی کی سیر کروں پر بیڑی والے سجانے فضول ہے شت لینا پانی دھواں میں دور ہوں ہوں بڑھے تھی گیوں چلو باہر بوتل میں لازمی ہے لازمی دوستو اے میں ہاں ہاں فرینڈ سی ہے
بندا میں آنتا رہا دعا کر رہے دیا جا پار پڑھ رہا موٹرسائیکل پار ہونے پن بھائی جان پانی جھاگ دے پن پانی کہنے دنا پنجے دیکھو بالے کو صحیح موج مستی ماحول کرنا ودن وے با کیا چاہنا نے پے کیا چاہنا نے ریڈی دے لکڑی چاہنا نے لکڑی بال صحیح موج موج مستی ودن تے ماحول اپنا انجوائے کرنا ودن او ریڈی ونی پیے تے اے بھی دیکھو دریا وچ صحیح انجوائے کرنا ودن تے دوستو اے دریا دا ماحول امید کر تو کچھ تو کچھ سلو موشن بن نہیں رہنا بھجن دریا دے وچ پانی نہ تے کپڑے پھسا کھڑے اپنے یار کپڑے وہ پھسا کھڑے ویڈیو مدد نہیں پڑی تھینک کرنا ہے اج دی ویڈیو دا اینڈ امید کرو تو کچھ ساڈی ویڈیو اچھی لگی ہو سی اچھے لگے تے سارے چینل کو سبسکرائب تے لائک تے شیئر ضرور کریں اللہ حافظ اللہ حافظ کہے اللہ حافظ